بابا جی، ایہہ سموگ اینی زیادہ کیوں اے تے ایہہ سموگ دی وجہ کی اے تے فضا چ اینا گھٹا مٹی تے ایہہ اینی زیادہ کیوں اے تے ایہدی وجہ کی اے؟ ٹھہر جا، توں وڈا سموگیا نئیں کھلوندا کتے۔ میں تینوں دس دیاں گل، میں چاچا آں تیرا، چاچا، بابا بوبا کوئی نئیں ہے میں۔ چپ کر کے بہندا نئیں، وڈا بابا روندا بابے نوں۔ میں تیرا چاچا ہیگا واں۔ تے ایہہ جیہڑی سموگ اے نا سموگ، ایہہ ساڈیاں اپنیاں کرتوتاں دی وجہ توں پھیلدی اے۔ درخت لاؤندے کوئی نئیں، کوٹھیاں تے کوٹھیاں، بلڈنگاں تے بلڈنگاں، پلازے تے پلازے، پل بنائی جاندے، بنائی جاندے، بنائی جاندے۔ مجال اے جے کوئی درخت وی لایا ہوئے۔ باغ تسیں کٹ چھڈدے او، پیلیاں چ تسیں اگ لا دیندے او، واڈھی توں بعد تہانوں پچھن والا کوئی نئیں اے۔ کہہ کہہ کے میں تھک، ایہہ سموگ دا اثر ایتھوں تک ہون ڈیا تے۔ اے کڑیے پچھے ہو جا، توں ویڈیو دے وچ نہ آئیں۔ اوئے اوہ منڈا نئیں، اوہ حکیم منڈا، حکیم احمد نعیم ارشد، اوہدی نظم سنی اے سموگ دی؟ کہندا، اساں شہر وسائے لوہے تے، اساں مار مکایا رکھاں نوں، اساں پھکے مارے سیمنٹ دے، ہائے اساں پیتے رج کے کیمیکل، ساڈی گل جہانوں وکھری گل۔ سانوں، ہائے، سانوں چھاں دی جے کر لوڑ پوے، اسیں پل دے ہیٹھ کھلو جائیے۔ اوئے ساڈے اک اک ساہ تے زنگ چڑھیا، سانوں بجری والا رنگ چڑھیا۔ اساں پھکے مارے سیمنٹ دے، اساں پیتے رج کے کیمیکل، ساڈی گل جہانوں وکھری گل۔ او سانوں چھاں دی جے کر لوڑ پوے، اسیں پل دے ہیٹھ کھلو جائیے۔ ساڈے چار چفیرے کھمبے نیں، ساڈے سر تے جال نیں تاراں دے۔ سانوں لوڑ کوئی نہ پھلاں دی، اسیں دھوئیں سنگھیے کاراں دے۔ اسیں قاتل بن گئے فطرت دے، ساڈے ہتھ لہو نال رنگے نیں۔ ہاں، ہاں، ایسے لئی رب سچے نیں، ساڈے ساہ سولی تے ٹنگے نیں، ساڈے ساہ۔ ہائے مر گیا اوئے۔ ساڈے ساہ سولی تے ٹنگے نیں۔ اللہ دا واسطہ درخت لاؤ، اللہ دا واسطہ گھٹا گھٹاؤ، اللہ دا واسطہ دھواں گھٹاؤ تے ساڈے ورگے سیانیاں نوں تے نیانیاں نوں جین دا موقع دیو، خدا دا واسطہ۔